زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے نبی نو بھل کے علی نو بھل کے تو کل قیامت نو کتھے جا سے تو کل قیامت نو کتھے جا سے اے یاد رکھ لیں نبی دا بوا عدالتاں وچ شمار ہوندے اے یاد رکھ لیں نبی دا بوا عدالتاں وچ شمار ہوندے ہے پاک زہرا ہے پاک زینب حسین پاک حسن بھی پاک علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہوندے علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہوندے اور آخری شیر بھائی تو سب بڑا پیار نہ سنے بہت سارے طویل کلام ہے لیکن میں آخری شیر پڑھ کے اجازت چاہنا بہت سارے دوست بیٹھے نے پڑھنے والے شوہر زہرا داماد احمد تے پدر حسن و حسین حاکم علی دا ثانی جہاں تے لبنا حماقتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے نبی نو بھل کے علی نو بھل کے تو کل قیامت نو کتھے جا سے تو کل قیامت نو کتھے جا سے اے یاد رکھ لیں نبی دا بوا عدالتاں وچ شمار ہوندے اے یاد رکھ لیں نبی دا بوا عدالتاں وچ شمار ہوندے ہے پاک زہرا ہے پاک زینب حسین پاک حسن بھی پاک علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہوندے علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہوندے اور آخری شیر بھائی تو سب بڑا پیار نہ سنے بہت سارے طویل کلام ہے لیکن میں آخری شیر پڑھ کے اجازت چاہنا بہت سارے دوست بیٹھے نے پڑھنے والے شوہر زہرا داماد احمد تے پدر حسن و حسین حاکم علی دا ثانی جہاں تے لبنا حماقتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے